گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کی سارے پیر کامل کاملارا رہنما اٹھ فریدا ستیا تو جھاڑو دے مسیت تو ستا رب جاگدا تیری ڈاڈے نال پریت الف اگ لگی وچ سینے دے سینہ تپ کے وانگ تندور ہویا کچھ لوکاں دیاں تانیاں نے مار دیتا کچھ سجن اکھاں تو دور ہویا ایک شیشہ لیا سی یار ویکھن لئی او بھی زمین تے ڈگ کے چور ہویا بلے شاہ لوکی ہس کے یار منا لیندے ساڈا رونا وینا منظور ہویا اچیاں لمیاں لال کھجوراں تے پتر جناں دے ساوے جس دم دیئے تانگ اسانوں او دمنا نظری آوے گلیاں سنج اجاڑ دسن تے ویڑا کھاون آوے کی وسنا اتھے یار فریدا جتھے یار نہ نظری آوے جس کا ہر ہر غلام اٹھائے رب رسول کا نام میرے شیخ کامل کی عظمت پہ لاکھوں سلام لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ توئی قصہ مختصر ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کوئی زبان خاموش نہ روے محبت نہ پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ ذوق شوق نال الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا محمد الرسول اللہ حمد و ثنا درود ختم الانبیاء لہو تحیت و ثنا تو بعد اجدائے خطبائے جماعت المبارک رمضان المبارک دا تیسرا جماعت المبارک شان حضرت سیدہ طیبہ راکعہ ساجدہ ام المؤمنین حضرت اماں خدیجہ رضی اللہ تعالی عنہا دوسرا حصہ جناب دے گوش گزار کرانگا مالک دی بارگاہ دے اندر فریاد ہے صدقہ سیدہ اماں خدیجہ پاک دی پاک دامنی دا میرا مالک صحیح معنی دنال جناب دے سامنے چند معروضات گوش گزار کرنے دی توفیق عطا فرمائے دوستان گرامی
تمہید جناب نے پچھلے جمعۃ المبارک دے سماعت فرمائی کہ آپ دی ولادت دے حوالے دے نال آپ دی عمر شریف جتنیاں بھی گلاں باتاں جناب نے سماعت فرمائیاں، لہذا جس مقام تو میں اپنے بیان اپنی تقریر نو چھوڑیا سی، اس جگہ تو ہی میں جناب دے سامنے چند گلاں باتاں گوش گزار کراں گا۔ دوستان گرامی، حضرت اماں ختیجہ رضی اللہ تعالی عنہا آپ نو اللہ تعالی نے بہت مقام عطا فرمایا، زوجہ مصطفیٰ دا آپ نو لقب عطا فرمایا گیا۔ اس کفر دے دورے دے اندر جس وقت ہر پاسے کفر ہی کفر ہے، میرے اور تواڈے کریم نبی نے حالی اعلان نبوت نہیں فرمایا۔ اس زمانے دے اندر کہ جس زمانے دے اندر لوگ شراب نو پانی دی طرح استعمال کر دینے، شراب دی حرمت دا بیان حالی نہیں آیا۔ اماں ختیجہ دے والد خویلد بن اسد او بھی شراب دے نشے دے اندر، تاریخ دستی ہے جدو نبی پاک علیہ السلام دا نکاح ہویا اس وقت بھی خویلد بن اسد نشے دی حالت دے اندر سی، کیونکہ حالی شراب دی حرمت، شراب نو حرام قرار دیتا گیا۔ جس وقت قرآن کریم نازل ہویا، میرے کریم نبی نے اعلان نبوت فرمایا۔ تو دوستان گرامی، سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وآصحابہ وسلم آپ اماں ختیجہ پاک دا مال لے کے آپ جس وقت ملک شام دے اندر تجارت دی خاطر تشریف لے کے گئے، تجارت کی تھی، تجارت تو بعد آپ نے مکہ مکرمہ دا واپسی رخ فرمایا۔ او جناب نو میں آپ دی واپسی دے مناظر مر الزہران تے جو نستورہ راہب نے جو اس مقام تے دیکھیا، یاد رہے کہ جس وقت تجارت والا قافلہ مکہ تو ملک شام والے روانہ ہویا سی، اس وقت اس قافلے دے اندر حضرت ابو بکر صدیق بھی موجود سن، آپ بھی اس قافلے دے اندر موجود سن۔ تو وہ سارے مناظر جو میسرہ نے دیکھے انہاں نو لکھدا گیا، تحریر کردا گیا، اور انہاں سارے مناظر نو دیکھنا لکھنا حضرت ابو بکر صدیق بھی وہ سارے مناظر ویکھدے بھی سن، آپ نے بھی اپنے دل دے اندر بٹھائے سن، اپنے دل دے اندر انہاں نو محفوظ فرما لیا۔ تو احباب دی وقار، اس کفر دے زمانے دے اندر حضرت ابو بکر صدیق واحد انسان کہ جنہ دے گھر دے اندر بت سن لیکن بتاں نو سجدہ نہیں کیتا، عبادت بتاں دی نہیں کیتی۔ اسی طرح ہی حضرت اماں ختیجہ پاک اس کفر دے زمانے دے اندر جس وقت عورتاں دی منڈی دے اندر بولی لگ دی ہے اور بچی پیدا ہوئے انہوں زندہ دفن کیتا جاندہ ہے، زندہ درگور کیتا جاندہ ہے، اس دور دے اندر بھی حضرت اماں ختیجہ رضی اللہ تعالی عنہا نو طاہرہ کیا جاندہ ہے، پاک کیا جاندہ ہے، پرہیزگار کیا جاندہ ہے۔ تاں آپ والے لوگ مکے دے بڑے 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 تاجر لوگ آپ والے نکاح دا پیغام بھیج دینے، آپ انکار فرماؤندیاں نے، آپ دے والد انکار کر دیندے نے کہ اساں اپنی بچی دا ہون رشتہ تیسری جگہ تے نہیں کرنا۔ لیکن دوستانے گرامی، قربان جاواں سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی زندگی پاک تو کہ آپ نے وہ مال دولت والی
ताजरा औरत सरदार औरत नू अपनी फकीरी रंग दे अंदर किवें ढालिया है। दोस्ताने गिरामी तू वाकया सुनेगा, जनाब दा दिल तस्लीम करेगा कि मेरे करीम नबी दी बारगाह दे अंदर अमीरी नहीं चलदी, सरकार दी बारगाह दे अंदर सिर्फ मुहब्बत रसूल ते इश्क मुस्तफा दी दौलत चलदी। अरबी सुल्तान आया, उच्चियां नीवियां दे सोना फर्क मिटान आया। आओ दोस्ताने गिरामी, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम आप जो काफिला हुण वापसी रवाना होया, वो रवानगी जनाब दे सामने पेश करना। मुहब्बत ना बोलिए सुभान अल्लाह। आओ कुर्बान जावा दोस्ताने गिरामी, तवज्जो करे यारे। मेरे आका इनामदार मदीने दे ताजदार सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम आप दा काफिला मुल्के शाम के अंदर तिजारत करदा है। तिजारत करन तो बाद जिस वक्त वापसी आ रहे हैं, वापसी चलदियां चलदियां दोस्ताने गिरामी मर्रो ज़ोहरान, ए ओ पहाड़ दा नाम है, उस आबादी दा नाम है मर्रो ज़ोहरान। याद रवे मेरे आका इनामदार मदीने दे ताजदार दी जिदो विलादत बसादत दा वक्त करीब आया, ऐस नामी ऐन और ऐस या ऐस नामी राहिब जेड़ा कहंदा सी मक्के दे अंदर एक बच्चा पैदा होवेगा कुरैश कबीले दे अंदर, जिंदी वजह दे नाल ए पूरा जग रोशन होवेगा, पूरा जग चमकेगा। मर्रो ज़ोहरान दोस्ताने गिरामी ओ राहिब रहिंदा है। जिदों मेरे ते तेरे नबी जिदों मक्के दे अंदर कोई बच्चा पैदा होंदा है, मक्के दे अंदर कोई बच्चा पैदा होंदा है, ओ ऐस नामी राहिब दे कोल लेके चले जांदे ने। ऐ राहिब दस इस वो बच्चा तां नहीं जिंदा जिक्र तू करदा रहा है, जिंदे चर्चे तू करदा रहा है। ओ आखदे ना ना, जिदों ओ बच्चा पैदा होवेगा जग वालियां नूं भी पता चल जावेगा, अर्श वालियां नूं भी पता चल जावेगा। मेरे आका इनामदार मदीने दे ताजदार सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम 12 रबीउल अव्वल शरीफ दी तारीख, 12 रबीउल अव्वल शरीफ दी तारीख, रात जा रही है दिन आ रही है। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दुनिया ते तशरीफ लेके आए। आप दी जिस वक्त तशरीफ आवरी हुई है, आप दी जलवा आवरी हुई, दुनिया ते तशरीफ लेके आए। जिस वक्त दोस्ताने गिरामी आप दे दादा जान हजरत जनाबे सैयदना अब्दुल मुत्तलिब रज़ियल्लाहु तआला अन्हु सरकार ने उठाया है, उठा के काबे दा तवाफ करदे ने। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी आतानी वक़द सादा फिल महद, आपने नात शरीफ पढ़ी है, अर्ज करदे ने या मालिक मौला अल्हम्दुलिल्लाहिल्लज़ी आतानी वक़द सादा फिल महद, या मालिक मौला तेरा शुक्र है कि तू मैनू ऐसा पुत्र अता कीता है, ऐसा मैनू तू पुत्र अता कीता है। वक़द सादा फिल महद अलल गिलमान, जिंदे सदके दे नाल जग भी चमकेगा ते अर्श भी चमकेगा। आपने उठाया, उठा के लेके जिस वक्त राहिब दे कोल गए ने, राहिब ने निशानियां वेखियां, पेशानी वेखी, निशानियां वेखियां, सारे मामलात वेखे। राहिब आंखदा ए ओही बच्चा है, ए ओस मर्रो ज़ोहरान जेड़ा ऐस नामी राहिब रहिंदा सी। दोस्तां ने गिरामी तवज्जो करे यारे, मेरे आका इनामदार मदीने दे ताजदार सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम, सरकारे दो आलम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम, आप सरकार जिस वक्त उठो दोस्तां ने गिरामी वापसी तशरीफ ले आ रहे ने, मर्रो ज़ोहरान आबादी दे खोलो गुजरे ने। आपने फरमाया ए मैसरा, ए मैसरा, ए ओ आबादी है, ए ओ बस्ती है जिस बस्ती के अंदर बचपन के अंदर मैनू ले जाया गया है, बचपन के अंदर मैनू ले जाया गया है, इन्हों मर्रो ज़ोहरान कहंदे ने। हुण मेरे ते तेरे नबी तशरीफ लेके आ रहे ने। मक्का मदीना तो 6 या 7 किलोमीटर पीछे काफिला रुक गया है, क्योंकि उन्हां दा रस्मो रिवाज सी जेड़े काफिलां दे जेड़े सरदार माल भेजदे ने, तजारत दा माल भेजदे ने, उन्हां दा एक मुलाजम जाके दसदा सी जी काफिला
آ گیا ہے مہینے مہینے 2 مہینے بعد قافلہ آوندا سی او پھر خوشی کردے سن انہاں دا استقبال کردے نے انہاں دا استقبال کردے نے میرے آقا انعامدار مدینے دے تاجدار ہن اماں ختیجہ پاک دا مال لے کے گئے نے انہاں نے آکھیا کہ کنوں بھیجیے ابو جہل بھی موجود ہے ابو لہب تے عتبہ شیبہ ورگے بڑے بڑے سرکش کافر موجود نے انہاں آکھیا کہ ان مال بھیجنا ہے ہن کنوں بھیجیے واپس جا کے دسے جا کے فلانے نے آکھیا اونوں بھیجو کسی نے آکھیا اونوں بھیجو میسرہ بول کے آکھدا ہے میرا دل کردا ہے کہ محمد بن عبداللہ نو بھیجیا جاوے اما خدیجہ دے کول کہ تہاڈا جڑا قافلہ تجارت واسطے گیا سی واپس آ رہا ہے ابو جال بول کے آکھدا ہے ابو جال بول کے آکھدا ہے کہ اے رستہ بچہ ہے ایندا حالی بچپنا ہے ایندا اے رستہ بھول جائے گا اے واپسی دا رستہ بھول جائے گا اینوں نہ بھیجیا جاوے میرے آقا انعامدار نے فرمایا اے ابو جہل تو نہیں جاندا میں تا بھلیا نو راہ وکھان آیا واں اے ابو جہل تو نہیں جاندا میں تا بھلیا نو راہ وکھان آیا قربان جاواں دوستاں نے گرامی توجہ کریا جے ہن کی ویکھدے نے میرے آقا انعامدار اونٹ تے سوار ہوئے نے اونٹ تے سوار ہوئے نے واپس جا رہے نے کی ویکھیا اے اما خدیجہ پاک اپنے محل دی چھت تے آپ دا جڑا محل سی اس وقت دے اندر دوستاں نے گرامی آپ دے محل دی 6 دوستاں نے گرامی بلڈنگاں سن آپ تے محل دی چھت تے موجود نے آپ کی ویکھدیاں پیاں نے میاں محمد بخشار فقری فرمان نے رستہ اڈیکاں اما ختیجہ دی او محبت بیان کر رہے ہیں میاں محمد بخشی فرماندے نے رستہ اڈیکاں اوے دل بر اپنے دا محل اچھے تے چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے میں رواں اندر بڑھ کے میرے آقا انعامدار مدینے دے تاجدار جس وقت تشریف لے کے گئے نے اما ختیجہ دے کول تشریف لے کے گئے نے جا کے آکھیا تہاڈا قافلہ تجارت کر کے واپس آ رہا ہے رب کعبہ دی قسم اٹھا کے کہہ رہا ہاں جس وقت اما ختیجہ نو خبر دیتی ہے میرے نبی واپس تشریف لے کے جا رہے ہیں اونٹنی چلدی جا رہی ہے میرے آقا انعامدار اونٹ دی کوہان اتے تشریف فرمانے آپ نو اونگ آ گئی جنوں نیند آکھیا جاندا ہے اونگ آ گئی ہے دوستان گرامی اونٹنی نے اپنا رستہ علیحدہ تبدیل کیتا ہے جس وقت رستہ علیحدہ اختیار کیتا ہے میرے آقا انعامدار مدینے دے تاجدار اونٹنی اتے آرام فرمانے اللہ تعالیٰ نے جبریل امین بھیجیا ہے فرمایا اے جبریل عرض کیتی جی رب جلیل حکم ہوئے فرمایا کہ جا اونٹنی رستہ بھول گئی ہے اس اونٹ دی مہار پڑھ کے سدھے رالا دے جبریل امین تشریف لے گیا ہے اونٹنی دی مہار پھڑی ہے پھڑ کے انہوں سدھے راہ لایا ہے تھوڑی جی تاخیر ہو گئی ابو جال میسرہ نو بول کے آخدا ہے اے میسرہ میں تینوں آخدا سا اندہ بچپنائے رستہ بھول جائے گا انہی دیر تو بعد میرے نبی تشریف لے کے آگئے آپ نے خط دیتا ہے میسرہ نو میسرہ نے خط پڑھے آئے میسرہ بول کے آخدا ہے ابو جال ویخ تو نہیں جاندا یہ رستہ بھولن والا بندہ نہیں یہ تا بھولیانو راہ پاون والا ہے جس وقت دوستان گرامی حضرت آقا انعامدار مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم آپ سرکار اس قافلے دے اندر واپس تشریف لے کے گئے نے فرمایا کہ میں دس کے آ گیا میں خبر دے کے آ گیا ہوں ہن چلتے جا رہے نے ٹردے جا رہے نے دوستان گرامی ویلا گزرتا جا رہا ہے جس وقت جا کے حضرت اما ختیجہ پاک دی حویلی دے اندر جا کے میرے نبی نے قدم رکھیا ہے اونٹاں دے اوپر سامان اتاریا گیا ہے اونٹاں نو اونٹاں والی جگہ تے بنیا گیا ہے سارے تاجر اپنے گھراں دے اندر چلے گئے میرے آقا انعامدار مدینے دے تاجدار نے جڑا مان سی جڑا منافع سی اما ختیجہ دے سامنے رکھیا ہے اما ختیجہ نے جس وقت انہوں بوری نو کھولیا ہے اگے نالوں منافع زیادہ ہے اگے نال نفع بھی زیادہ ہے اگے نال نفع زیادہ ہو گیا ہے قربان جاواں رب کعبہ
قسم اٹھا کے کہہ رہا ہاں منافع کے نال زیادہ ہو جائے. اما خدیجہ پاک آپ نے فرمایا, آپ عرض کر دیاں نے, آپ عرض کر دیاں نے, اے محمد بن عبداللہ, اے جڑا تو وعدہ کر کے گیا سے ادھا نفع تو اڈا تے ادھا نفع میرا, آپ نے او ادھا نفع کیتا ہے, ادھا نفع دے چھڑیا ہے میرے آقا انعامدار مدینے دے تاجدار نے. آپ نے او نفع لیا ہے, لے کے دوستاں نے گرامی تشریف لے کے آ رہے نے. او سارا نفع جڑا آپ دے کول سی آپ نے غریباں دے اندر تقسیم فرما چھڑیا ہے, غریباں دے اندر ون چھڑیا ہے, غریباں دے اندر تقسیم فرما چھڑیا ہے. کیونکہ میرے آقا انعامدار مدینے دے تاجدار نے فرمایا لا تمتن عینیک الی ما متعنا به ازواجا منهم, فرمایا کہ اے محمد اساں تینوں کافراں دے ساز و سامان والے تو نظر اٹھا کے ویکھنا نہیں. میرے آقا انعامدار دنیا دے نال دولت دے نال پیسے دے نال جائیداد دے نال دل نہیں لایا. او جڑا نفع ملیا ہے شام و شامی سارا غریباں دے اندر تقسیم فرما چھڑیا ہے. تقسیم فرما کے میرے آقا انعامدار نے آپ نے فرمایا اپنے آپ نال مخاطب ہو کے اپنے آپ نال گل کر دینے, اے محمد بن عبداللہ, اے جڑی دولت ہے اے دے نال دل نہ لاویں, اپنے رب نال دل لانا ہے. اسے گل نو حضرت پیر باہو بیان کر گئے نے. آپ کی فرماؤندے نے ادھی لعنت اس دنیا تائیں اتے ساری دنیا داراں پتر کھاوے اتے پھٹ دنیا مکاراں ہو چہرہ مولا اوے خرچ نہ کیتا اتے لیسی غضب دیاں ماراں ہوئے چہرہ مولا اوے خرچیوں کیتا باہو لیسی باغ بہاراں فرمایا جے راہ مولا خرچ نہ کیتا لیسی غضب دیاں ماراں, جے راہ مولا خرچ کیتا بہو لیسی باغ بہاراں. آپ نے وہ سارا مال اما خدیجہ پاک والا جو وعدے دے مطابق نفع ملیا سی سارا اللہ دے رسے دے اندر غرباء دے اندر مساکین دے اندر آپ نے تقسیم فرما کے آپ نے امت محمدیہ نو اے سبق اور درس دیتا کہ میں محمد نے دنیا نال دل نہیں لایا, اپنے مالک دے نال دل لایا. برادران اسلام توجہ, سرکار دو عالم اپنے گھر تشریف لے کے گئے, وقت گزریا, اما خدیجہ پاک نے 2-4 دن تو بعد جویں معمول دے مطابق میسرہ دے کولوں میسرہ اپنے گھر واپس جاندا ہے, پھر آوندا ہے. میرے آقا انعامدار مدینے دے تاجدار نے آپ سرکار اپنے گھر میسرہ اما خدیجہ دی بارگاہ دے اندر آیا. اما خدیجہ پاک میسرہ کولوں پوچھدیاں نے کہ اے میسرہ میرے غلام تینوں میں ایک درس اور سبق دیتا سی کہ کاغذ قلم تے دواد نال لے جاویں, جو انہاں دے معاملات دیکھے, جو انہاں دے اچھیاں عادتاں ویکھے او لکھدا جائیں. کیا تو لکھیاں نے اس سب نالوں پہلی بیان کر کے بول کے آخدا ہے
کہ اے اماں جان میں جس وقت قافلہ واپسی آیا ہے تواڈے والے انہاں نوں محمد بن عبداللہ نوں بھیجیا ہے، میں اس وقت دیکھیا کہ بدل دا ٹکڑا آسمان تو ٹوٹیا ہے، ٹوٹ کے انہاں دے اوتے سایہ کر رہا ہے، تمام اوتے توپے اور اے جویں جویں انہاں دی اونٹنی چلدی جا رہی ہے او جڑا بدل دا ٹکڑا ہے او اوتے اوتے اوویں سایہ کردا جا رہا ہے۔ اما خدیجہ پاک رضی اللہ تعالی عنہا طاہرہ طیبہ راکعہ ساجدہ آپ نے فرمایا میسرہ کوئی ہور گل دس، اے تا میں اپنے محل دی چھت تے چڑھ کے اے میں خود اپنی اکھاں دے نال ویکھے آئے، کوئی ہور گل دس، کوئی ہور کم دس جیڑا تو ویکھیا ہوئے۔ میسرہ بول کے آخدا ہے اما جان ایک ہووے تے دساں، ایک قدم رکھ دینے، قدم زمین تے رکھ دینے تے زمین لفدی ہے، اور جیویں جیویں ٹردے نے بدل سایہ کردا ہے، اور جس مقام تے بیٹھ دے نے دھوپ ہوے تے بدل سایہ کردا ہے، اے انہاں دا مقام اور انہاں دی شان ہے۔ دوستان گرامی اما خدیجہ پاک دے دل دے اندر مزید محبت مصطفیٰ عشق مصطفیٰ بیٹھ گئی۔ دوستان گرامی قربان جاواں اما خدیجہ رضی اللہ تعالی عنہا سرکار دی اکھاں دے وچوں پانی آیا اور رونا شروع کیتا۔ میسرہ بول کے آخدا ہے اما جان رومن دا کی معاملہ ہے، تساں رو کیوں رہیاں جے؟ آپ نے فرمایا میسرہ میری 26 سال عمر ہو گئی، 40 سال ہون عمر ہو گئی، 26 سال دی عمر دے اندر میں 2 دفعہ بیوہ ہو گئی، ہون میری عمر 40 سال دے قریب ہو گئی۔ میں پورے مکے دے اندر ایہو جیاں عادتاں والا بندہ نہیں ویکھیا، جو تورات دے اندر لکھیا ہے او ساریاں عادتاں محمد بن عبداللہ دے اندر پائیاں جاندیاں۔ آسمانی کتاباں اور چند صحیفے نازل ہوئے، اور انہاں دے اندر جو مینوں ورقہ بن نوفل جو مینوں بول بول کے دستا سی ساریاں عادتاں انہاں دے اندر پائیاں جاندیاں نے۔ دوستان گرامی دل دے اندر او قدر او الفت او محبت بیٹھ گئی کہ کافراں دا دور دورہ ہوئے، کفر دا زمانہ ہوئے، جہالت دا زمانہ ہوئے، ہر پاسے کفر ہوئے، ہر پاسے بے حیائی عام ہوئے، ہر پاسے شراب پین دے لوگ آتی ہومن، زنا نو جائز سمجھ کے کیتا جاوے۔ دوستان گرامی اکھا دے اندر قدر دے حیا دا ذرہ جنہ بھی لمحہ نہ ہوئے، اس دور دے اندر بھی جس عورت دے اندر حیا ہے انہوں اما خدیجہ آکھیا جاتا ہے۔ ہو گیا حدیث آ گئیاں، فقہاء کرام دے فرمان آ گئے، علماء کرام دے بیان آ گئے، انہاں دے باوجود بھی دوستان گرامی شراب دی حرمت آ گئی، شراب نو حرام قرار دیتا گیا۔ انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان، کہ اے عمل شیطانی ہے، رجس من عمل الشیطان، اے ناپاک اور عمل شیطانی ہے۔ جدو اس زمانے دے اندر پانی دی جگہ تے شراب استعمال کر دینے، شراب دی حرمت دی حالی آیات نازل نہیں ہوئی، کوئی بیان نازل نہیں ہویا، لیکن اس زمانے دے اندر بھی اس دور دے اندر بھی قربان جاواں سیدہ خدیجہ پاک تو کہ اللہ پاک نے انہاں نوں پاک دامنہ بنا کے رکھے ہے۔ اس زمانے دے اندر اس لمحے دے اندر کہ گلی گلی دے اندر جویں حضرت سیدی پیر باہو نے چپے چپے گلی گلی دے اندر مرشد بیٹھا ہوندا سی، گلی گلی چپے چپے دے مرشد ہے، لیکن آپ نے پھر بھی 25 سال مرشد دی تلاش دے اندر گزاری ہے۔ 25 سال اس دور دے اندر دی بات کر رہے ہیں جتھے گلی گلی دے اندر اللہ دا ولی ہوندا ہے، لیکن اس دور دے اندر آپ نے پھر 25 سال مرشد دی تلاش دے اندر گزاری۔ تو دوستان گرامی اس غائے گزرے دور دے اندر جہالت دا زمانہ ہوئے، گیا گزرے دور
دور دے اندر جس سے ہر پاسے کفر ہوئے، ہر پاسے ظلم زیادتیاں، اپنیاں بچیاں نو زندہ درگور کیتا جا رہا ہے، زندہ دفن کیتا جا رہا ہے ٹوئے کٹ کے، لیکن اس دور دے اندر بھی رب کعبہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں جنہاں نے اپنی پاک دامنی نو پاک بنا کے اپنے دامن نو پاک بنا کے رکھیا ہے، انہاں نو اما ختیجہ آکھیا جاندا ہے، حضرت بی بی فاطمہ پاک دی ماں تے امام حسن حسین دی نانی بولیا جائے۔ چار بیٹیاں میرے نبی دیاں اما ختیجہ پاک دے بطن جو پیدا ہوئیاں۔ دوستانے گرامی، اگر ماں نیک ہوئے پھر پتر حسین جمدا ہے، اگر ماں ختیجہ سی تو پھر بیٹی سیدہ فاطمہ پیدا ہوئی ہے۔ تو دوستانے گرامی قربان جاواں انہاں پاک بیبیاں تو، انہاں پاک عورتاں تو کہ ایہو جے گئے گزرے دور دے اندر، ایہو جے گئے گزرے زمانے دے اندر بھی کہ جنہاں نے اپنے آپ نو بچا کے رکھ کے دوستانے گرامی اپنے وطن دے اوتے حرف نہیں آن دیتا، اپنے جسم دے اوتے آنچ نہیں آن دیتی، انہاں نے یہ دسیا امت محمدیہ نو کہ اسا جدو حال اسلام دا حالی بول بالا نہیں ہویا، اسے پاسے اسلام دی کوئی گل بات نہیں، لوگ بتاں دی پوجا کر دینے، ہن خدا دی عبادت ہے، قرآن بھی آ گیا، حدیثاں بھی آ گیا، لیکن دوستان گرامی اج روپے زمین تے خدا دی عزت و جلال دی قسم اٹھا کے کہہ رہا ہوں خدا جھوٹ بولن تو پہلے پہلے موت آ جاوے، نبرے رسول دی قسم اٹھا کے کہہ رہا سیال کوٹ دا پرسوں دا واقعہ ہے، دوستان گرامی 12 سال دا بچہ ہے کہ جس دنال جسمانی زیادتی کر کے ان دی زبان کٹ کے قتل کر دیتا گیا۔ خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے۔ کافران دے زمانے دے اندر اسا واقعہ نہیں پڑھیا، آج ذکر نہیں پڑھیا کہ کافران دے دورے دے اندر بھی، کافران دے زمانے دے اندر بھی کہ جسمانی زیادتی کر کے نابالغ بچیاں نو زندہ دفن کر کے انہوں نے زبانہ کٹیاں ہوئے، لیکن اج دا مسلمان اپنے کلمہ رسول اللہ دا پڑھے، نماز بھی مسجد اندر ادا کرے، اپنے آپ آنکھ بھی مسلمان، کلمہ بھی رسول اللہ دا پڑھے، قرآن تے ایمان بھی رکھے، لیکن ایک مسلمان دے نال اتنی بڑی زیادتی کر کے حرام کم کر کے پھر قتل ورگی لعنت اپنے پلے پا کے دنیا تو ٹر جاوے۔ ہم ایسے انسان کو مسلمان نہیں کہتے، ہماری نظر میں وہ مسلمان ہے کہ جو مومن بندے کا حیا کرے جیسے میرے محمد عربی نے فرمایا ہے۔ سرکار دو عالم نے فرمایا کہ مومن دی نشانی ہے جو چیز اپنے واسطے پسند کرتا ہے وہی مومن بھرا واسطے پسند کرتا ہے، یہ مومن دی نشانی ہے۔ حدیث پاک دے اندر رات دا واقعہ تسا پڑھیا ہے سوشل میڈیا تے دیکھیا تسا، حدیث مبارک ہے او کما قال کہ رمضان دی 15 تاریخ ہوئے گی، جمعہ دا دن ہوئے گا، جیڑی رمضان دا روزہ رکھ کے فجر پڑھنی ہے۔ اس بات رو سید اعلیٰ حضرت فتاوی رضویہ شریف کے اندر بھی نقل فرمایا کہ فجر دی نماز پڑھ کے اپنے گھر دے دروازے بند کر لیا جائے۔ سن ہجری نہیں دسی، صرف اتنا دسیا گیا کہ ایک زمانہ آئے گا کہ رمضان دے اندر برف باری بھی ہوئے گی، زلزلے آن گے۔ تسا دیکھا زلزلہ آیا رمضان تو ایک دن پہلے زلزلہ آیا، میرے مالک نے ایک خالی ضمیر نو نہیں جھنجھوڑیا، مسلمانہ دے ضمیراں نو جھنجھوڑیا ہے، مسلمان دے ضمیر نو جھنجھوڑیا ہے۔ ارے مسلمان زندگی مک گئی، خدا دی عزت و جلال دی قسم اٹھا کے کہہ رہے ہیں خالی مسلمانی اس چیز دا نام نہیں کہ رمضان شریف دا مہینہ ہوئے مسجدوں پر جان، جمعہ تے رونقاں لگ جان، جڑا سارا سال مسجد دا منہ نہیں دیکھدا، رمضان کا مہینہ ہے مسجد میں چلا جائے، ہم ایسے بندے کو اس کا نام مسلمانی نہیں، مسلمان اس کو پکا کہتے ہیں جیسے رمضان میں رب کی عبادت کرتا ہے باقی 11 مہینوں میں ویسے اللہ کی عبادت کرتا رہتا ہے۔ دین کو اپنی مرضی کے مطابق نہیں، مسلمان دین کی مرضی کے مطابق چلتا ہے۔ یہ نہیں کہ رمضان کا مہینہ آئے ہم فجر ظہر عصر مغرب عشاء کے وقت جمعہ کے وقت مسجدیں بھر جائیں۔ دیکھیں اب مسجد آباد ہے، پوری روپے زمین پر نظر دوڑا کے دیکھیں
ایسے ایسے بندے کے جو پورا پورا سال مسجد کا منہ نہیں دیکھتے، جو عید پڑھنا بھی گوارا نہیں کرتے، وہ رمضان میں مسجد کے اندر تمہیں نظر آئیں گے۔ اور ایک سوشل میڈیا پر بکواس چل رہی ہے شریعام کہ رمضان شریف کے آخری جمعہ پر، جو رمضان شریف کے آخری جمعہ کو جمعے کی اذان سے پہلے جو 2 رکعت نماز نفل ادا کرے گا اس کے 40 سال کے گناہ معاف ہو جائیں گے، وہ جیسے مرضی کرتا رہے۔ یہ کسی عالم، کسی احادیث، اگر کوئی بندہ یہ ضعیف روایت بھی ہمیں دکھا دے پھر بھی ہم مان لیں گے، یہ ضعیف روایت بھی نہیں ملتی کہ رمضان شریف کا آخری جمعے پہ جو 2 نفل ادا کرے۔ ان لوگوں کو یہ شعور نہیں، پہلے فرض، پھر واجب، پھر سنت موقدہ، پھر غیر موقدہ، پھر اساعت ہے، پھر نفل کا درجہ آتا ہے۔ جو اللہ کے فرض پورے نہیں کرتا میرا مالک اس کی نفلی عبادت قبول نہیں فرماتا۔ معیار زندگی، اس کو معیار شریعت کہتے ہیں کہ فرض، واجب، پھر سنت موقدہ، پھر غیر موقدہ، پھر ساعت، پھر اس کے بعد نفل کا درجہ ہے 6 نمبر پر۔ جو فرض چھوڑ دے، واجب چھوڑ دے، سنت موقدہ چھوڑ دے، غیر موقدہ چھوڑ دے، پھر وہ نفلی عبادت پوری کرے، نفلی عبادت فائدہ نہیں دیتی۔ ہم کہتے ہیں ادھر اللہ کے فرض پورے کرو، محرم شریف کے مہینے سے بہشتی دروازہ گزرنا تمہارا کام ہے، اللہ مقام عطا فرمانا رب خالق کائنات کا کام ہے۔ بابا فرید کے در سے جنت نہیں، اس در سے برکت ملتی ہے، جنت ملتی ہے تو خدا کے در سے ملتی ہے۔ مسلمان بات کسی اور طرف چلی گئی۔ میں بتانا چاہتا ہوں کہ کافروں کے دور کے اندر بھی اماں خدیجہ پاک نے اپنے آپ کو پاک پرہیزگار رکھا تھا اور اپنے بدن کو پاک رکھا تھا۔ کافر بھی گواہی دیتے تھے کہ یہ خویلد بن اسعد کی جو صاحبزادی ہے یہ طاہرہ ہے، یہ طاہرہ ہے۔ راکعات و ساجدہ نہیں کہہ سکتے کیونکہ ان کو کیا پتا ہو رکوع اور سجود کیا چیز ہوتی ہے۔ طاہرہ تو ان کو پتا تھا، طاہرہ کس کو کہتے ہیں؟ طاہرہ اس کو کہتے ہیں جو اپنے تن کو بھی پاک رکھتی ہے، اپنے من کو بھی پاک رکھتی ہے۔ اس جامعہ کے اندر جمعہ پڑھنے والے نوجوان، یہ میرا لمحہ فکریہ ہے، آپ دوستوں کے دل کے اندر جگہ اس جملے کو دینا ہے کہ دیکھیں کہ کافروں کے دور کے اندر سیدہ نے اپنے آپ کو پاک رکھا اور میرے پاک نبی علیہ السلام آپ نے لقب صادق اور امین پایا، امانت دار جو امانت میں خیانت نہیں فرماتے۔ بات یہ ہے کہ انسان جو بیان کرے اپنا تو اپنا رہا، غیر بھی مان کر کہے کہ یار یہ بات ٹھیک کر رہا ہے، تو میرے نبی علیہ السلام صادق اور امین ہیں، تھے نہیں کہہ سکتا میں، ہیں۔ اور آپ کے صدق اور امین کی گواہیاں کافر بھی دیتے تھے، اپنا مال رکھتے ہیں نبی پاک کی بارگاہ میں اور کہتے ہیں ہم نے محمد بن عبداللہ جیسا ہم نے صادق اور امین دیکھا ہی نہیں۔ اگر انسان صادق اور امین ہو جن کی غیر بھی گواہیاں دے، اور عورت پاک ہو جن کی پاکی کی غیر بھی گواہیاں دے، تو جب پھر ملاپ ہوتا ہے، نکاح ہوتا ہے، تو پھر دوستان گرامی بیٹی سیدہ فاطمہ تو زہرا پیدا ہوتی ہے۔ آؤ محبت نہ بولیے سبحان اللہ۔ آؤ دوستان گرامی توجہ کرے آرے، میرے آقا انعامدار مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ کرے آرے ہیں۔ جس وقت میسرہ نو میرے آقا انعامدار مدینے دے تاجدار دی گھر والیاں حضرت اماں خدیجہ پاک پوچھ دیاں نے، آپ پوچھ دیاں نے، بار بار اصرار کر دیاں نے، پوچھ دیاں نے کہ میسرہ کوئی اور گلہ دس۔ میسرہ بیان کرتا جا رہا، بیان کرتا جا رہا، او درخت والی گل جڑی پچھلے جمعہ تے جناب دے گوش گزارے کر گیا سا، نستورہ راہب والی، نستورہ راہب والی 2 مہینیاں تو بعد قافلہ جدو واپس آ رہا ہے، نستورہ راہب نو ویکھیا ہے، میسرہ بول کے آکھدا ہے اماں جان میں نستورہ راہب نو
اودی چھت تے چڑھدیاں ویکھیا ہے اتے کھلوتا ہویا ویکھیا ہے نال پوچھیا ہے نال میں سوال کیتا ہے اے نستورا راہب اج تک اسا تینوں اپنی چھت تے چڑھ کے نہیں ویکھیا کہ تو اپنی چھت تے چڑھیا ہوئے کی معاملہ ہے کی وجہ ہے اج تو چھت تے چڑھیا ہے نستورا راہب بول کے آکھدا ہے جدوں دا محمد بن عبداللہ اس راہ تو گزر گیا ہے اس رستے تو جدوں دا گزر گیا ہے صبح جدوں دن چڑھدا ہے صبح تو لگ کے شام تک اس رستے والے میں ہاتھ بن کے کھڑا رہنا وا کس وجہ تو کہ اس رستے تو محمد بن عبداللہ گزر گیا ہے اس رستے تو محمد بن عبداللہ گزر گیا ہے میں رستے دے اگے میں انج ہاتھ بن کے کھڑا رہنا وا سونیا راہب ہوے غیر مسلم ہوے دل دے اندر اتنا پیار آ جاوے کیونکہ تورات زبور انجیل پڑھی بیٹھا سی آخر الزمان نبی دیاں نشانیاں پڑھی بیٹھا سی آخر الزمان نبی دیاں نشانیاں پڑھی بیٹھا سی پھر اپنے محلے والیاں نو بار بار یہ اعلان کردا ہے میں تا ایمان لے کے آ گیا ہاں جدو اے نبوت دا اعلان فرماون اگر میں ہوواں تے ٹھیک ہے ورنہ مینوں انہاں دی غلامی دے اندر قبول کراون دی درخواست جمع کروا دیا جے میرے آقا انعامدار مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم نو دسیا گیا یا رسول اللہ اس طرح ایک نستورا راہب گزر گیا ہے او تواڈی غلامی واسطے کہندا سی میری غلامی میں نبی پاک دا غلام بن گیا وا اے آخر الزمان نبی ہے میں انہاں دی بارگاہ دے اندر عرض کر دیا جے میرے آقا انعامدار نے فرمایا انہاں دی نیت دا صلہ انہاں نو مل جاوے گا میرے آقا انعامدار مدینے دے تاجدار دے غلامو توجہ کرے یارے ہن جس وقت دوستاں نے گرامی میسرہ نے ساریاں گلہ باتا دوستان گرامی تقریباً 22 خط بندے نے جڑی اس کتاب اندر لکھے ہوئے نے او وارو واری سناندا گیا وارو واری گلہ باتا بیان کردا گیا حضرت اماں ختیجہ پاک دے دل دے اندر محبت مزید جمع ہوندی گئی مزید پیار بیٹھدا گیا دنیا تو دل ٹکدا گیا دنیا تو دل ٹکدا گیا دوستان گرامی توجہ کرے آجے میرے آقا انعامدار مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے بلے حضرت اماں ختیجہ پاک نے نکاح دا پیغام بھیجیا ہے جس وقت دوستان گرامی نکاح دا پیغام بھیجیا گیا ہے میرے آقا انعامدار مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے فرمایا جی میں میرے بڑے آکھن گیوں میں ہو جاوے گا جس وقت دوستان گرامی حضرت اماں ختیجہ پاک نے نفیسہ بنت امیہ نو فرمایا کہ محمد بن عبداللہ دے کول میری درخواست لے کے جاؤ میں انہاں دے نال نکاح کرنا چاہنی ہاں شادی کرنا چاہنی ہاں دوستان گرامی توجہ کرے آج ادھر ہن فرمان مصطفیٰ بھی ہے میرے آقا انعامدار نے فرمایا میں جنہاں نال نکاح کیتا ہے اور جنہاں دے نال میں اپنی بیٹیاں دے رشتے کیتے نے اپنی مرضی دے نال نہیں سونے اپنی مرضی دے نال کیتا ہے سارا کام جس وقت دوستان گرامی اماں ختیجہ پاک سویاں بھیج دیاں نے نکاح دا پیغام بھیج دیاں نے امیہ نفیسہ بنت امیہ انہاں نے بو کے آخدیاں نے کہ اے محمد بن عبداللہ تسا انہاں دے نال شادی کر لو انہاں دے نال نکاح کر لو اللہ نے انہاں نو بڑی دولت دیتی ہے اور بڑیاں مالدار نے ہے بھی پاک اور طاہرہ نے پاک عورت جس وقت یہ گل کیتی ہے آپ نے دوستان گرامی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال گل کیتی اپنے چاچا دے نال اور ابو طالب دے نال گل کیتی دوواں نے دوستان گرامی اجازت دے دیتی ہے کہ نکاح کیتا جاوے دوستان گرامی ہن توجہ کرے آجے میرے آقا انعامدار مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم آپ جا رہے نے جس وقت جا کے پہنچے حضرت اماں ختیجہ دے گھر دے اندر جس وقت جا کے پہنچ دے اماں ختیجہ دے گھر دے اندر دوستان گرامی ادھروں شادی دا ماحول بنیا ہویا ہے اماں ختیجہ پاک نے اپنے رشتہ داراں نوں بلایا ہویا ہے ابو طالب نے خطبہ پڑھیا ہے جس وقت نکاح دا خطبہ پڑھیا گیا ادھروں جناب ورقہ بن نوفل انہوں نے بھی خطبہ جس وقت پڑھیا ہے خطبہ پڑھ کے دوستان گرامی جابو قبول ہو گیا ہے جس وقت جابو قبول ہویا ہے نکاح پڑھیا گیا ہے میرے آقا انعامدار مدینے دے تاجدار اماں ختیجہ پاک
رضی اللہ تعالی عنہ سرکار نو اپنے گھر دے اندر لے کے آ گئے نے دوستاں نے گرامی ایک عورت محل دے اندر رہن والی شیش محل دے اندر رہن والی آ جاوے دوستاں نے گرامی چھڑیاں دی چھت ہوے اور اٹ دا سرانا ہوے اور کھجیاں دا بستر ہوے اوتھے آ جاوے لیکن قربان جاواں اج دیاں عورتاں وانگو نہیں سن نہ شکریاں نہیں سن دوستاں نے گرامی اج دا اس طرح دا ماحول بن گیا ہے اج عورت دی انج تزریل کیتی جا رہی ہے میں ویکھیا ہے دل خون دیا سروندا ہے اج ویکھو ایک آٹے دی تھیلی پیچھے لکھاں عورتاں لین دے اندر لگیاں ہویاں نے ایک 10 کلو آٹے دی خاطر مسلمان دی عزت نوں نام کیتا جا رہا ہے لکھاں دی قطار لگی ہوئی ہے مسلماناں دی بیٹی دوستاں نے گرامی قطار دے اندر لگ کے آٹا خرید رہی ہے آٹا لے رہی ہے رب کعبہ دی قسم اٹھا کے کہہ رہا وا اے وی تا عورت ہے جڑی مہر چھڑ کے دولت چھڑ کے سرمایہ داری چھڑ کے ہر چیز چھڑ کے نبی کریم علیہ السلام دے نال جا کے جس وقت ڈیرا لایا ہے آپ بیٹھ گئیاں نے میرے آقا انعامدار مدینے دے تاجدار نے فرمایا اے خدیجہ میری گل دا برا نہ منایا جے اے جڑی تواڈے کول دولت ہے اے جڑی جائیداد ہے جڑی تانوں دولت اللہ دی طرفوں ملی ہے اے ساری اللہ دے رستے دے اندر قربان کر دیو میں محمد نے دنیا پسند نہیں کیتی میں محمد نے فقیری پسند کیتی ہے فرمایا کہ اے چھڈنا پوے گا اے چھڈنا پوے گا احباب دی وقار چھوڑ دیتا ساری دولت ساری جائیداد چھڑ کے وہ وقت بھلدا نہیں کہ 2.25 گھنٹے دا سفر غار سور دا ہوئے تھلو لے کے ہون تا 2.25 گھنٹے لگ دے نے کیونکہ انہوں نے پوڈے سیڑھیاں چھوٹیاں چھوٹیاں بنا دیتیاں نے لوگاں دے چڑھن واسطے آسانی جدو تیرے تے میرے کریم نبی نو ہجرت کرن تے مجبور کر دیتا گیا کافراں نے آپ جدو صدیق اکبر سرکار نو لے کے غار سور دے اندر تشریف لے کے گئے سن اما ختیجہ پاک 3 دن غار دے اندر پچھو صبح بھی کھانا لے کے جاندیاں نے تے شام نو سونے نبی دی بارگاہ وچ کھانا لے کے جاندیاں محل چھڑ کے ہر چیز نو ٹھوکر مار کے ہر چیز نو دوستانے گرامی دل تو کڈ کے ہر چیز نو کڈ کے صرف انہاں نے دل لایا سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نال آؤ آخری شعر میاں محمد بخش نے ایسے چیز دی گل بیان فرمائی ذرا محبت نہ بولیے سبحان اللہ آمیاں سا فرمان لے آمین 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 دیر نہ لاویں میں جان تیرے تو واری ایمان بھی تسی سونیا میں نے کمی کس کاریاں احباب دی وقار دنیا دی زندگی جی اس نیت نال جی کہ میں کچھ بھی نہیں میں مٹیاں میں کچھ بھی نہیں لیکن سونے نے تیری سونی صورت عطا فرمائی اپنی سیرت بھی سونی بنا جویں رمضان شریف کے اندر اللہ دی عبادت کے اندر اپنے آپ کو مشغول کرنا ہے مصروف کرنا ہے اللہ دی عبادت کرن دے اندر باقی مہینے دے اندر بھی اساں اپنی مسلمانی نو اس طرح ظاہر کر کے اساں اللہ دی عبادت کریے دعا ہے مالک دی بارگاہ دے اندر کہ میرا مالک تمام مسلماناں نو